سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کہیے الصلاة والسلام حمدِ بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشتِ خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ جملہ حاضرین و سامعین، اہلِ اسلام، عشاقانِ مصطفیٰ، اللہ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اے ایمان والو، تم پر روزے فرض کیے گئے ہیں۔ اللہ کریم نے صاحب ایمان بندے نوں اس آیت وچ روزیاں دی فرضیت دا بیان فرمایا ہے۔ بڑی رمز دی بات ہے کہ فرض ایمان والیاں تے ہوئے نیں، رکھدے وی ایمان والے ہی نیں۔ اور اسی ایہہ پنجابی زبان وچ کہندے ہوندے آں کہ روزے طاقت نال نہیں رکھے جاندے، روزے ایمان نال رکھے جاندے۔ ایہہ اسی پنجابی وچ کہندے، اوہدی وجہ ایہہ وے نا، میں کچھ اوہ بندے تکنا جیہڑے اے سی تھلے بیٹھے نیں، اوہناں دے کم کرن والے نوکر نیں، یعنی اوہناں دے کم نوکراں کرنے نیں، اور اوہ ٹھنڈے کمرے چ بیٹھے نیں، لیکن اوہناں کولوں روزہ نہیں رکھیا جاندا۔ میں اوہ بندے وی تکے نیں جیہڑے اوہناں دا کم کردے نیں پیلیاں وچ، اوہناں وڈیاں بندیاں دا۔ اور پانی لاندے نیں، مجھاں چراندے نیں، کنک وڈھدے نیں اور روزہ وی رکھدے نیں۔ تو اللہ کریم اوہناں نوں ایہہ توفیق بخشدا ہے، اوہناں نوں اتنی قوت دیندا ہے کہ اوہ ماشاءاللہ روزہ رکھدے نیں۔ اور روزے دا جدوں ایمان نال رکھیا جائے اور اللہ واسطے رکھیا جائے، تے جدوں بندہ توڑ روزہ چاڑھدا ہے نا تے افطاری دا وقت ہوندا ہے، تو رسول اللہ فرماندے، للصائم فرحتان، روزہ دار نوں دو خوشیاں نصیب ہوندیاں نیں۔ فرحۃ فی الافطار، اک خوشی ہے جدوں اوہ روزہ پورا کردا ہے تے افطار دے وقت اس نوں خوشی حاصل ہوندی ہے کہ میرا روزہ توڑ چڑھیا ہے، اک اس نوں ایہہ خوشی ہوندی ہے۔ اور دوسری خوشی اس ویلے ہووے گی جدوں روزے دار نوں اللہ تعالیٰ دے انوار دا دیدار کرایا جائے گا۔ سو عزیزو، روزہ رکھنا ایہہ درویشی ہے۔ اور نال ایہہ وی عرض کراں، اللہ فرماندے نیں، کما کتب علی الذین من قبلکم، جیہڑیاں پہلیاں امتاں سن، روزے انہاں تے وی فرض سن۔ روزے واحد عبادت نیں جیہڑی ہر امت تے فرض ہوئی ہے۔ روزہ اوہ عبادت ہے جیہڑی ہر امت تے فرض ہوئی ہے، اور ایہدے طریقے مختلف سن۔ جدوں حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام نے اس شجر نوں کھا لیا جیہدے بارے رب فرمایا سی کہ نہ کھایا جے، لا تقربا هذه الشجرۃ، اوہ کھا لیا جدوں حضرت آدم نے، تو آپ دے وجود دے اندر میلا پن پیدا ہو گیا۔ جیہڑا اوہ اجلا پن سی، اوہ ختم ہو گیا۔ تو آپ نے روزے رکھنے شروع کیتے، اور روزیاں دی برکت نال جیہڑی اوہ میلا پن سی، اوہ روشنی چ تبدیل ہوندا گیا تے فیر نور علیٰ نور ہو گیا۔ سو اسی اپنے سال دے اندر مختلف اوقات وچ کسے کولوں کوئی مشکوک چیز کھا لئی گئی، کوئی ایسی چیز اندر چلی گئی جیہڑی نہیں جانی چاہیدی۔ بعض اوقات کسے ایسے گھر چلا گیا جدھے حرام ہے سی، اسی تے حلال خوری ہے لیکن ادھوں کھا لیا جدھے حرام ہے سی، تو اندر میلا ہوندا گیا۔ جدوں رمضان دے روزے رکھے تے اوہ سارے سال دی میل نکل کے بندہ اک واری فیر ستھرا ہو گیا، پاک۔ سو ہر صاحب ایمان روزیاں دا، رمضان دا اہتمام کرو۔ اور ایہہ بہت بڑا مہینہ ہے، بڑیاں سعادتاں والا، جیہڑا ساڈے تے سایہ فگن ہو رہیا ہے اور ساڈے کول سانوں پاک کرن واسطے آ رہیا ہے۔ سو عزیزو، اک ہے روزہ رکھنا، بہت بڑی عبادت ہے، میں اگے تہانوں عرض کر رہیا۔ اک ہے امیر آدمی دا غریباں دے روزے نوں افطار کروانا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ جیہڑا بندہ روزے دار نوں روزہ افطار کروائے، اوہنوں اونا ہی اجر عطا کیتا جاندا ہے جتنا روزہ رکھن والے نوں۔ اور روزہ رکھن والے دے اجر وچ وی کوئی کمی نہیں کیتی جاندی، اوندا اوتھے ہی رہندا ہے تے افطار کران والے نوں روزے جتنا ثواب مل جاندا ہے۔ سو جدوں ماشاءاللہ عرب دے اندر اک کلچر ہے، گلف سارے وچ، جیسے یمن ہے، یو اے ای ہے اور سعودی عرب ہے، شام ہے، یہ گلف کہلاندا ہے نا علاقہ جو، قطر ہے یا دبئی، شارجہ، عجمان، ایہہ گلف کہلاندا علاقہ۔ تو سعودی گلف دے بندیاں وچ، کویت وچ یا انہاں علاقیاں وچ اک کلچر ہے انہاں دا۔ کلچر اس چیز نوں سدن جیہڑی رواج وچ داخل ہو جائے، ثقافت وچ داخل ہو جائے، تو فیر کلچر بن جاندا ہے۔ اور اگر دین کلچر بن جائے تو ایہہ بہت بڑا کمال ہے۔ کہ دین بندے دے اندر اتنا داخل ہو جائے کہ اوہ ساڈا رسم و رواج وی دین دے ہی مطابق ہو جان۔ انہاں وچ اک کلچر ہے، اک رسم ہے، اس نوں عرب وچ سددے نیں نکثہ۔ نکثہ۔ نکثہ مطلب نقصان، نقصان وچوں نون اور الف کڈھیے تے اگے ہلا لئیے تے فیر نکثہ بن جاندا ہے۔ ٹھیک ہے؟ نکثہ، نون کاف صاد ہے، نکثہ۔ ایہہ کلچر ہے گلف دا۔ نکثہ دا معنی ہے کمی کرنا، کمی کرنا، گھٹانا، تھوڑا کرنا۔ اوہ کی کردے نکثہ؟ کہ جس بندے نے اپنی، ظاہر ہے ہر بندہ اپنی وسعت دے مطابق افطاری دا سامان ظاہر ہے تیار کردا ہے، کردا ہے نا بھائی؟ اوہ جدوں سامان تیار کر لیندے نیں اور عصر توں بعد اوہ اگے رکھ لیندے نیں، اوہ فیر انج کردے نیں کہ اپنی افطاری چوں تھوڑا تھوڑا نکثہ کردے نیں، یعنی تھوڑا تھوڑا اوہدے وچوں کڈھ لیندے نیں۔ اگر کھجوراں پنج نیں تے وچوں اک کڈھ لئی، اگر چار سموسے نیں تے اک وچوں لے لیا، چار گلاس پانی ہے تے اک گلاس پانی لے لیا، اوہ ساری افطاری چوں تھوڑا تھوڑا کم کر کے نا، تے اپنی گلی وچ اوس گھر آلیاں نوں دیندے نیں جیہڑے گھر اتنا اہتمام نہیں ہوندا۔ افطاری دے ٹائم جانا ہے اور 5-7 منٹ پہلے بوہا کھڑکانا ہے۔ انہاں باہر آنا تے انہاں آکھنا، "جی، ایہہ افطاری ہے۔" تو ایہہ انتہائی خوبصورت رسم ہے اور ثقافت ہے اور ایہہ دین ہے۔ اپنے گلی دے، محلے دے، اپنے گوانڈھیاں نوں ویکھنا کہ یار، انہاں کول شاید اتنا اچھا انتظام نہ ہووے تے شیئر کر لئیے۔ تو اس شیئرنگ نوں اوہ سددے نیں نکثہ۔ تو میں عرض کراں گا کہ ہر آدمی جو صاحب استطاعت ہو، اس شیئرنگ نوں، افطاری دی شیئرنگ نوں معمول بناؤ۔ کہ ایہہ ساڈے معمولات وچ آ جائے، کہ اک ایہہ وی ساڈا کلچر ہو جائے کہ اسی اپنا کھانا پینا، اپنی افطاری اپنے بھائیاں نال شیئر کریے۔ سانوں اللہ ایہہ ذوق دیوے، ایہہ شوق دیوے کہ اسی ایسے ہو جائیے کہ کلیاں کھانا نہ پسند کریے فقط، بلکہ اسی اپنے دوستاں نال بانٹ کے کھائیے کریے۔ اللہ دے محبوب فرماندے، جدوں رمضان آوندا ہے نا، تو ایہہ تسی سندے ہونے ہو کہ تنخواہاں بونس وچ کوئی زیادہ دتیاں گئیاں، کوئی رمضان پیکج گورنمنٹ دیندی ہے۔ تو اس مہینے وچ اللہ وی صاحب ایمان روزہ داراں نوں پیکج عطا کردے۔ کیا فرمایا رسول اللہ نے؟ یزاد فیہ رزق المؤمن، اس مہینے وچ مومن دے رزق وچ اللہ اضافہ کر دیندے۔ اوہدے رزق وچ پہلے نالوں برکت ڈال دتی جاندی، اضافہ ہو جاندا ہے۔ تو ماشاءاللہ برکت حاصل ہوندی ہے اور محسوس کیتی جاندی ہے کہ برکت واقعی ہے۔ اگر اسی محسوس کریے تو ایہہ ہوندی ہے کہ ہاں یار، لگدا ہے کہ کچھ اگے نالوں بڑھ چڑھ گیا۔ سو اے دوستو اور عزیزو، جدوں اللہ دی طرفوں بڑھا دتا گیا ہے تو ایہدا مطلب ہے بڑھ گیا ہے۔ ہن سانوں اپنی طرفوں اضافے کرن دی ضرورت نہیں۔ اگر کوئی چیز کسے دکان تے پہلے 5 روپے دی ہے تو سانوں ہن اپنی چیز اس واسطے 7 روپے دی کرن دی ضرورت نہیں کہ جی ایہہ چونکہ رمضان آ گیا ہے، لہذا تھوڑا جیہا اسی اضافہ کر دتا ہے۔ تو میاں، رمضان وچ منافع وچ اضافہ نہ کرو، اللہ دی طرفوں اضافہ ہو گیا ہے۔ رمضان دے اندر گراں فروشی کرنا، اپنے چیزاں دے دام بلا وجہ ہی اوپر اس وجہ توں کر دینے کہ چونکہ جی رمضان ہے لہذا ہر شے مہنگی ہونی ہے، ایہہ بہت بڑی غلطی ہے۔ رمضان دے اندر غریباں نوں سستائی دیا کرو، نہ کہ انتہائی مہنگی کر دیو۔ ہر چیز مہنگی کر دیندے لوگ، رمضان آ گیا جی۔ او بھائیا، گل تے مڑ وی اوتھے ہی رہی۔ ساریاں مہنگائی کر دتی تے گل تے اوتھے ہی رہی۔ سو بھئی، رمضان دے اندر ساڈے بزرگ گل سنیندے نیں کہ ساڈے پنڈ دے نال پراں پنڈ سی، اجے وی ہے، بالکل ساڈے پنڈ دے نال متصل پنڈ ہے۔ اوتھے اک کھتری سی، پارٹیشن توں پہلے۔ کھتری سمجھدے ہو نا؟ ایہہ ہندو جیہڑے ساہوکار ہوندے سن نا، ہندو دکاندار، انہاں نوں ساڈے علاقے وچ ساہوکار کھتری سدیا ہے، کراڑ وی سدیا ہے، کوئی اس طرح دے کئی ناں پرانے بابے لیندے سن۔ اوہ ہندو سی، اوہدی بڑی وڈی دکان سی، سارے علاقے دے لوک اوہدے کولوں سودا لیندے سن۔ اوہ سود وی لیندا سی اور سودا دیندا سی۔ لیکن جدوں رمضان آؤندا سی، اوہ ہندو مسلماناں نوں کہندا سی کہ ہن میں تہاڈے کولوں منافع نہیں لینا، سود نہیں لینا۔ تے جنہاں جنہاں نوں میں اگے ادھار نہیں ساں دیندا، جس روزہ رکھنا ہووے، اوہ میرے کولوں سودا ادھار لے لوے کہ تساں روزہ رکھنا۔ اوہ ہندو سی۔ اور ایہہ جیہڑا بندہ اس وجہ توں چیزاں مہنگیاں کردا ہے کہ میں مسلمان ہاں، اوہ بندہ سوچے تے سہی کہ توں کیسا مسلمان ہے۔ رمضان وچ تے بھائیاں نوں سہولت دینی چاہیدی ہے، توں انہاں دے وچ ہور تنگی دا باعث بن رہیا۔ سو عزیزانِ محترم، دوستو اور عزیزو، رمضان دے اندر بندے نوں نیکیاں دی کثرت کرنی چاہیدی ہے۔ اس مہینے وچ اللہ تعالیٰ نفلاں دا ثواب فرضاں دے برابر کر دیندے نیں اور فرضاں دا 70 گنا ودھا دیندے نیں۔ یعنی اگر کوئی نفل پڑھے گا تو اوہدا درجہ فرضاں دے برابر ہے، اگر کوئی فرض پڑھے گا تو اوہدے فرضاں نوں 70 گنا بڑھا دتا جائے گا۔ تسی ایہہ سمجھ لو کہ جیویں ایہہ تے بھئی اک میلہ لگا ہے نیکیاں دا، لوٹ لگی ہوئی ہے، اور خالق اپنے بندیاں تے مہربان ہو کے انہاں دیاں جھولیاں خیر نال بھرنا چاہندا ہے۔ لیکن اوہ اقبال فرماندے نا، ہم تو مائل بہ کرم ہیں، ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں، راہ دکھائیں کسے، کوئی رہروِ منزل ہی نہیں۔ میں کہندا ہوندا کہ اک بندے نے شیطان توں پچھیا بھئی سنیا ہے توں قید ہو جانا ایں رمضان وچ۔ حدیث پاک ہے نا، حضور نے فرمایا، سلسلت الشیاطین، کہ شیاطین اس مہینے وچ قید کر دتے جاندے۔ تو اس آکھیا، بھئی توں قید ہو جانا ایں، اسیں سنیا ہے بھئی رمضان وچ توں باہر کوئی نہیں ہوندا، تے میں تے فیر وی مسیتے کدی نہیں گیا۔ ایہہ بندہ شیطان توں پیا پچھدا ہے، بھئی توں تے قید ہو جانا ایں، میں فیر مسیتے کیوں نہیں جاندا؟ میں تے مسجد ول مڑ وی نہیں کدی گیا۔ فیر اوہ وی اگوں شیطان سی، اوہنوں کیہڑا کسے سکھانا سی۔ اس آکھیا، ووٹ انہاں توں منگی دے نیں جیہڑا خطرہ ہووے بھئی انہاں دوجیاں نوں دینے نیں۔ اپنے ول تے جا کے آکھن دی نہیں نا لوڑ ہوندی بھئی تسی ساڈے ووٹ ہو، تے اگے ہی ساڈے نیں۔ کیسے اوہ بندے نیں، ہن انہاں نوں کی آکھیے؟ فیر مینوں تے ایہہ سمجھ آندی ہے بھئی، اوہ آہندے نیں بھئی شیطان جی بھج گیا ہے۔ ہاں، میں آکھیا فیر جیہڑا بھجیا ہے اوہ کیویں آوے؟ کوئی سمجھ آئی ہے کوئی؟ کیوں بشیر اکبر؟ بھئی شیطان قید ہو گئے نیں، تے فیر جیہڑے قیدی نیں شدے اوہ کیویں آؤن؟ آؤنا تے اوہنے ہی ہے جیہڑے بھائی جی آزاد ہوئے۔ آزاد بندیاں دا رخ رمضان وچ مسجد دی طرف ہونا چاہیے۔ اے نبی پاک سرکار دے غلامو، ایہہ ساڈا امتحان ہے۔ 11 مہینے رب سوہنے فرمایا، کلوا واشربوا من رزق اللہ۔ میرے بندیا، میرے رزق چوں دن کھا، رات کھا، صبح کھا، ظہر ٹائم، جس ٹائم مرضی آ کھا تے پی۔ لیکن فمن شہد منکم الشہر، جدوں رمضان آ جائے نا، فلیصمہ، ہن روزہ دار ہو جا۔ اے بندے، ہن روزہ دار ہو جا، ہن نہ کھائیں۔ بس ایہہ گل صرف چیکنگ دی اے بھئی جنہاں نوں آکھیا اے کھاؤ، کھاندے تے پئے نیں۔ ہن آکھیا اے کہ بھئی نہ کھاؤ، ذرا ویکھیے کھاں رکدے وی ہن یا نہیں۔ اچھا سن لینا، جنہاں مہینہ رک جانا اے نا، اوہناں پورے 11 مہینے تے اس مہینے دا وی جو حصہ کھان وچ گزارنا اے، مالک دی بارگاہ چ لکھی جانا اے بھئی ایہہ کھاندے وی ساڈی مرضی نال نیں تے جدوں آکھیے نہ کھاؤ، فیر رکدے وی ساڈی مرضی نال نیں۔ لہذا ایہناں دا کھانا وی عبادت چ لکھو تے نہ کھانا وی عبادت چ لکھو۔ تے جدوں اساں رکنا نہیں نا، تے اوہناں فرمانا اے اگے وی اپنی مرضی کردا اے تے ہن وی اپنی ای پیا کردا اے، ساڈا نہیں۔ میں مثال دیندا ہوناں، سلطان محمود غزنوی رحمۃ اللہ تعالی علیہ بڑے جلیل القدر عالم اسلام دے مجاہد گزرے۔ اوہناں دا ایاز نال بڑا پیار سی۔ ایاز اوہناں دا غلام سی اور اوہدے نال اوہناں دی بڑی محبت سی۔ تو بادشاہ بادشاہ ہو کے اپنے ہتھ نال اک دن خربوزہ کٹیا۔ اوہنے خربوزہ کٹ کے تے اپنے غلام نوں دتا، ایاز نوں، کہ لو ایاز، ایہہ کھا لو۔ ایاز نے پھڑیا تے بڑی رغبت نال کھا لیا، مزہ لے۔ اوہنے فیر کٹیا کہ ایاز نوں بڑا مزہ آیا، فیر دتا، اوہ فیر کٹدا رہیا تے ایاز صاحب کھاندے رہے۔ جدوں آخری ٹکڑا رہ گیا نا، تے سلطان نے اوہ ٹکڑا اپنے منہ وچ پایا۔ عادتاً ایسا بندے کر لیندے۔ اوہ جدوں اس ٹکڑا منہ وچ پایا نا، تے اس تھوک دتا کہ یار، ایہہ تے تما اے، تے توں خربوزہ سمجھ کے میں دتا اے تے توں کھاندا ای گیا، اتنا کڑوا، تے توں دسیا کیوں نہیں پیا کڑوا اے؟ خربوزہ کڑوا اے، دسیا کیوں نہیں؟ واہ ایاز، میں تیرے انداز توں تے ادا توں صدقے جاواں۔ اوہناں آکھیا، ساری زندگی ایسے ہتھ چوں مٹھا کھاندا رہیا، تے جے ہن پہلی واری کڑوا آ گیا تے ہن پچھاں ہٹاندا تے محبت دی توہین ہو جانی سی، میں ہتھ ویکھیا اے۔ حضرات محترم، جدوں 11 مہینے جو اللہ فرماندا رہی کھا تے توں کھاندا رہیا ایں، ہن جے 12ویں مہینے اس آکھیا رک، فمن شہد منکم الشہر فلیصمہ، اے بندے، جدوں مہینہ رمضان دا چڑھ جائے، ہن رک جائیں، میرے حکم دا پابند ہو جائیں۔ تے اوہ کتنا بدبخت اے جیہڑا فیر وی نہیں رکدا۔ اگر کوئی اپنے رب دا کامل بندہ اور حضور دا سچا غلام ہوئے گا تو رکے گا، تو یقیناً رکے گا۔ ایہہ کوئی میں مثال نہیں دے رہیا، بات سمجھا رہیا۔ تسی ایہہ ویکھیا ہونا اے، کئیاں بندیاں خود وی ویکھیا ہونا اے، مشاہدہ کیتا ہونا اے، کئیاں سنگیاں نے مشاہدہ کیتا ہونا اے کہ کجھ بندیاں نے پالتو کتے رکھے ہوندے نیں۔ ایہہ تسی مشاہدہ کیتا ہونا اے، میں وی کیتا اے اپنیاں ایہناں اکھاں نال، تے تساں وی شاید کیتا ہووے۔ اوہ رکھے ہوندے نا، تے اوہ روٹی رکھ دیندے نیں تے اوہ آہندے نو، اوہ روٹی نہیں کھاندے، حالانکہ اوہ جانور اے، حالانکہ اوہ ڈنگر اے، حالانکہ اوہ پلید اے، لیکن اوہ آہندا نو۔ روٹی پئی اے، اوہدا دل ہے، اوہ بیٹھا رہے گا۔ جدوں اس نے آزما لینا اے کہ نہیں ہلدا، فیر اوہ آکھے گا یس، اوہ تاں کھائے گا۔ اور اوہ اگر اک لقمہ کھا لے گا تو آکھے گا نو، اوہ فیر چھوڑ دیوے گا۔ میں کہیا یار، آ ڈنگر ای، لیکن اپنے مالک دی نو اور یس تے تابعداری دکھا رہیا اے۔ آپ نے دیکھا یا نہ ایسا؟ آپ نے کئی مرتبہ ایسا دیکھا ہوئے گا کہ کتا اپنے مالک دی یس اور نو تے یس اور نو کر رہیا اے۔ اوہ کیسا رب دا بندہ اے جیہڑا آہندا اے، میں اشرف المخلوقات ہاں، میں رب تے ایمان لیاون والا، لیکن جدوں تیرا اللہ فرما رہیا اے کہ دن چڑھ گیا، رمضان آ گیا، نو، جیہڑا فیر کھاندا اے، میں اوہنوں کی آکھاں؟ اوہدے وچ تے اس ڈنگر نالوں وی تھوڑا شعور اے۔ اوہدے وچ تے اس ڈنگر نالوں وی تھوڑا شعور اے، کیونکہ اس ڈنگر وچ وی، جانور پلید وچ اتنا شعور اے کہ جے مالک آکھے نا نو، تے فیر نہ کھانا وفاداری ہوندی اے۔ ہائے، مالک آکھے نا نو، تے فیر نہ کھانا وفاداری اے۔ جدوں مالک آکھے کھا لے تے فیر کھانا وفاداری اے۔ سنو، سنو، بسم اللہ، سنو اور یاد فرماؤ۔ بیلیو، بابیو، مسئلہ سمجھو۔ جدوں افطاری دے وقت کھانا ہوندا اے نا سامنے، کھانا سامنے ہوندا اے، شربت ہوندا اے، پانی ہوندا اے، ہر چیز ہوندی اے۔ ہائے ہائے۔ اور اوہ بندہ کلا بیٹھا ہوندا اے، اوہنوں کوئی نہیں تکدا پیا ہوندا۔ تے اللہ فرماندے نیں، فرشتیو، ایہہ بندہ کیوں نہیں کھاندا؟ یا اللہ، ایہہ تیرے حکم دا انتظار کر رہیا۔ ہائے ہائے ہائے۔ یا اللہ، اس بندے نوں کوئی دنیا دی طاقت نہیں روک سکدی، ایون کہ جبر نال تے اللہ وی نہیں روکیا۔ اگر کوئی روزہ توڑنا چاہے تو جبراً اللہ وی منع نہیں کردا کہ بھئی جبر ہے کوئی، نہ، کوئی جبر نہیں، جبر نہیں، محبت ہے۔ روزہ جبر نہیں، روزہ محبت ہے۔ اک ہوندا ہے نا جبراً کسے نے کم لا، نہیں، جبر نہیں، اختیار ہے۔ جدوں اوہ بیٹھا ہوندا ہے نا تے اختیار ہوندیاں نہیں کھاندا، پیاس ہوندیاں نہیں پیندا، بھکھ ہوندیاں نہیں کھاندا، تے مالک اس ویلے راضی ہو جاندا کہ ایہہ بندہ میری رضا دی خاطر سامنے نعمتاں رکھ کے بیٹھا ہے اور اڈیکدا پیا ہے کہ کدوں مالک دا حکم آوے تے میں کھا لواں۔ اس ویلے ساڈے جیہاں تے اوہ راضی ہو جاندا ہے کہ ہین بھاویں جیویں دے وی، پر میری یس نو نوں سمجھ گئے۔ ہائے ہائے۔ عزیزانِ من، حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ جنہاں دکھاں وچ سوہنا راضی، تے میں سکھ دکھاں توں وارے۔ دکھ قبول محمد بخشا، تے راضی رہن پیارے۔ دکھ قبول محمد بخشا، تے راضی رہن پیارے۔ اب بندہ اوہ اے جیہڑا مالک دی رضا تے راضی ہو جائے۔ اے میرے عزیزو، میرے دوستو، نہ روزہ صحت نال رکھیا جاندا ہے، نہ روزہ قوت نال رکھیا جاندا ہے۔ روزے دا تعلق ایمان نال ہے۔ روزے دا تعلق، میں عرض کرنا تہانوں، ایہہ میرے جیہڑے سنگی واقف حال نیں، انہاں نوں پتہ ہے میں شوگر دا مریض ہاں۔ بی پی وی میرا پرابلم ہے، شوگر وی پرابلم ہے، کجھ خون دے اندر تھوڑی کولیسٹرول دی مقدار وی زیادہ ہے۔ تو اتنے سارے پرابلمز نیں، اور میں پانی نہ پیواں تے مینوں ڈی ہائیڈریشن ہو جاندی ہے۔ ہر سال رمضان توں بعد مینوں اک واری اپنے گردیاں دا وی علاج کرانا پیندا ہے ہلکا پھلکا، کہ ڈی ہائیڈریشن دی وجہ توں انہاں وچ وی تھوڑی بہتی پرابلم آ جاندی۔ لیکن میں مسجد وچ بہہ کے کہنا، مینوں عید دی ایڈی خوشی نہیں ہوندی جیڈی رمضان دے آن دی خوشی ہوندی۔ میرے دل وچ اس چیز دا اتنا، مطلب، محبت ہے میرے دل دے اندر، اور اتنا مینوں شوق ہے اس چیز دا کہ یا اللہ شکر ہے، توں ساڈے جیہاں گناہگاراں تے راضی ہون والا مہینہ آ گیا اے، سانوں روزہ رکھن دی توفیق دینی ہے، میں پھر رکھ ہی دینا۔ بھوک زیادہ لگدی ہے، پیاس زیادہ لگدی ہے، نو ڈاؤٹ ایسا ہوندا ہے، لیکن میں مڑ وی رکھنا۔ اور اللہ سانوں توفیق دیندا ہے، رکھنے آں۔ بھائی جی، ایہدا مطلب کی ہے؟ ایہدا مطلب ایہہ ہے کہ اگر تہاڈے اندر ایمان ہے اور تہانوں شوق ہے اور تہانوں محبت ہے، رمضان نصیب ہے، تو اللہ تہانوں رکھن دی توفیق دے۔ وہ کتنے خوش نصیب۔